اللہ سانو ایک باری دنیا تے دوبارہ کھلا دے، مولا کریمہ ایک باری دنیا تے بھیج دے، سانو پتہ لگ گیا ہے نماز اندر سکون ہے، سانو پتہ لگ گیا ہے نجات تیرے تے تیرے نبی دے حکم نو منن اندر ہے۔ ایک باری دنیا تے بھیج دے اسی نیکیاں کران گے۔ دوسرے مقام تے اللہ فرما دے نے کہیں گے اخرنا الی اجل قریب، اللہ تھوڑی جی دیر واسطے دنیا تے کلا دے، تھوڑے جے وقت واسطے دنیا تے کلا دے، اللہ والوں آواز آئے گی تسی کدی بھی دنیا تے نہیں جا سکدے۔ تے قرآن نے نقشہ کھچیا تے روح کھمب جاندی ہے، فرمایا بیوم یعض الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا، پھر مجرم اپنی انگلیاں کٹ کٹ کے کھان گے، گناہگار اپنی انگلیاں آپ وڈ وڈ کے کھان گے تے کہن گے ہائے افسوس میں دنیا تے کی کر بیٹھا، ہائے میں دنیا تے گندیاں دے وچ بہ کے نمازاں کیوں ضائع کر لیاں، ہائے میں مشرکاں تے بہ کے شرک کیوں کر داریا، ہائے میں بدعتیاں تے بہ کے بدعتاں کیوں کر داریا، ہائے میں اپنے رب دیاں نافرمانیاں کیوں کر داریا۔ وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ، انگلیاں کٹ کٹ کے کھا رہے نے، آپ ہی اپنی انگلیاں نو چکیاں وڈ وڈ کے ندامت و شرمندگی دا احساس کر دے پینے۔ لیکن ویر جی ہن کیا فائدہ انگلیاں کٹ کے کھان دا، ہن کیا فائدہ رون دا، ہن کیا فائدہ سبحان دا۔ حضرات دی وقار اکھاں چوں آنسو نکل دے نے تے بندہ روندا ہے، لیکن رون دا فائدہ ہر جگہ تے نہیں ہوندا، کدی رونا کم آ جاندا ہے، کدی رونا میں چلا جاندا ہے۔